عرب و عجم فخر آدم و بنی آدم ہادی کل فخر رسول احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت وچوں پیدا فرمایا۔ درود اور سلام ہون آپ دی اہل بیت اطہار اتے جو کہ طیب و طاہر نے، جنہ دے نال محبت رکھن والا جنتی ہے، بغض رکھن والا جہنمی ہے۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ سانو سادات کرام، اہل بیت کرام اپنے نیک برگزیدہ مقبول صالح بندیاں دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔ جڑی آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، چونکہ یہ مہینہ جڑا ہے ربیع الثانی دا ہے، جس دی نسبت بزرگان دین دے نال ہے، اللہ دے ولیاں دے نال ہے، اور بالخصوص حضور شاہباد لامکانی قندیل نورانی الحسنی حسینی الشیخ عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال ہے۔ اسی حوالے دے نال ہی قرآن دی آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ فرمایا کہ اے ایمان والےو، اللہ کو ڈرو، وکونوا مع الصادقین، اللہ دے ولیاں دے لڑ لگ جاؤ، اللہ والیاں دی صحبت اختیار کرو۔ اتنے اگے تشریف لاؤ، تسی اگلی صف چاہو۔ اے ایمان والیو، اللہ کو ڈرو، وکونوا مع الصادقین، سچیاں دے لڑ لگ جاؤ۔ خالق کائنات رب قدیر پروردگار عالم نے اس آیا مبارکہ دے اندر سب تو پہلی بات ایمان والیاں نو خطاب خاص فرمایا، اور اللہ تعالیٰ نے ایک مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نو یہ خطاب نہیں فرمایا، بلکہ قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو تے قرآن دے اندر اللہ رب العالمین نے تقریباً 88 مرتبہ ایمان والیاں نو یا ایھا الذین آمنو کہہ کے یہ خطاب فرمایا۔ اور اے عزت، حالانکہ یہ لقب جڑا ہے پہلے اللہ دے نبیاں نو اس لقب دے نال نوازیا جاندہ سی، بلایا جاندہ سی، لیکن اے لقب ایمان والیاں نو اللہ تعالیٰ نے عطا فرمایا، غلامان مصطفیٰ نو عطا فرمایا، کیونکہ براہ راست اللہ رب العالمین نے اپنے پیارے محبوب کریم علیہ السلام دے نال خطاب فرمایا، ایمان والیاں دے نال خطاب فرمایا۔ ہن یاد رکھنا کہ اس آیا مبارکہ دے اندر دو چیزاں دا ذکر ہے، ایمان دا اور تقوی دا۔ بولو ایمان دا اور تقوی دا، یعنی پہلی بات ہے بندہ ایماندار ہوئے، اور دوسری بات یہ ہے کہ بندہ متقی ہوئے۔ ایمان اور تقوی جڑا ہے، شیطان جڑا ہے، انہاں دونوں چیزاں دا چور ہے۔ اللہ دا قرآن فرما رہا ہے، ان الشیطان للانسان عدو مبین، شیطان انسان کا کھلا دشمن ہے، یعنی ایمان دا بھی چور ہے تے تقوی دا بھی چور ہے۔ تو خالق کائنات رب قدیر پروردگار عالم نے اس چور تو بچن دے واسطے ایمان والے نو فرمایا، وکونوا مع الصادقین، سچیاں دے لڑ لگ جاؤ، سچیاں دے لڑ لگ جاؤ۔ تو خالق کائنات رب قدیر پروردگار عالم نے ایمان والے نو فرمایا کہ سچیاں دے لڑ لگ جاؤ، شیطان تو بچ جاؤ، کسی اللہ والے دی صحبت اختیار کرو، کسی اللہ والے دے ہتھاں دے اندر ہاتھ دے کے اپنے خانہ دل نو منور کر لو، کسی اللہ والے دی صحبت اختیار کر کے اللہ دا قرب حاصل کر لو، اللہ دا قرب حاصل کر لو۔ اس واسطے ہر اسی ایمان والے جڑے نے، یعنی اللہ دی بارگاہ دے اندر اے ہر نمازی جڑا ہے وہ دعا منگدا ہے، اہدنا الصراط المستقیم، کہ یا اللہ مینوں سیدھے رستے تے چلا، یعنی سیدھا رستہ دکھا، سیدھے رستے تے چلا۔ ہن ایمان نال دسو کہ جڑا بندہ نماز پڑھے وہ سیدھے رستے تے نہیں، سیدھے رستے تے نا، لیکن وہ دعا بار بار یہ منگی جا رہی ہے اللہ دی بارگاہ دے اندر کہ یا اللہ میں تیری بارگاہ دے اندر کھڑا ہو گیا ہوں، میرے سیدھے رستے تے چلا، اور انہاں لوگاں دے رستے تے چلا جنہاں تے تیرا انعام ہویا ہے۔ الذین
انعم اللہ علیہم یعنی انہاں لوگاں دے اہدنا الصراط المستقیم، اگے آ رہے صراط الذین انعمت علیہم کہ راستہ انہاں لوگاں دا جنہاں تے تیرا انعام ہویا ہے، یعنی دعا بھی منگنی ہے تے پھر اگے وہ دعا کس طرح منگنی ہے، فرمایا کہ انہاں لوگاں دے رستے تے یا اللہ چلاویں جنہاں تے تیرا انعام ہویا ہے، جنہاں تے تیرا، اور انعام یافتہ لوگ کون نے؟ اللہ دا قرآن فرما رہے ہیں، خالق کائنات رب قدیر پروردگار عالم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ دا قرآن فرما رہے ہیں کہ اے ایمان والے ہو، الذین انعم اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین، یعنی رب العالمین دے قرآن تو پتہ چل رہا ہے، فرمایا کہ انعام یافتہ جماعت جڑی ہے، انعام یافتہ لوگ جڑے نے، فرمایا ان نبی نے، صدیق نے، شہید نے، اللہ دے برگزیدہ بندے نے، یعنی ہر نمازی جڑا ہے انہاں پاک لوکاں دے نقشے قدم تے چلن دی پنج ویلے اللہ دی بارگاہ دے اندر دعا منگدا ہے۔ الحمدللہ اسی اہل سنت و جماعت اسی نماز دے اندر جو اللہ دی بارگاہ دے اندر عرض کرنے ہاں، نماز دے بعد بھی اس دعا تے قائم رہنے ہاں، لیکن کئی لوگ جناب نماز پڑھ دے نے اور نماز دے اندر دعا مانگدے نے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم، یا اللہ سیدھے رستے چلاویں انہاں لوکاں دے رستے چلائیں جنہاں تے تیرا انعام ہویا ہے، لیکن نماز دی حالت دے اندر تے منگ لیندے نے، جو ہی سلام پھیریا تے انکار کر دیندے نے۔ الحمدللہ ساڈی دعا دی قبولیت دی دلیل ہے کہ اسی اللہ دے ولیاں دے نال پیار کرنے والے ہاں، اللہ دے ولیاں دے نال پیار کرنے والے ہیں۔ تو میں عرض کر رہا سا کہ شیطان انہاں دونوں چیزاں دا چور ہے، ایمان دا بھی اور تقوی دا بھی چور ہے، کیونکہ بندے دی جدو نزا دا ویلا ہوندہ ہے نا، موت دا وقت آندا ہے، شیطان پوری کوشش کرتا ہے کہ بندہ جڑا نبی دا غلام ہے یہ نبی دا غلام بن کے دنیا تو نہ جاوے، یعنی بے ایمان ہو کے جاوے، مختلف حربے اپنے استعمال کرتا ہے۔ امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ وقت دے بہت بڑے مناظر، بہت بڑے علامہ، لیکن حالت نزا دے اندر شیطان آ گیا اور کہنے لگا کہ اے راضی کیا تو خدا نو پہچانے؟ آپ نے فرمایا کہ بے شک خدا ایک ہے، خدا ایک ہے۔ کہنے لگا کوئی دلیل؟ آپ نے دلیل پیش کی تھی، انہیں دلیل رد کر دی تھی۔ آپ نے دوسری دلیل پیش کی تھی، انہیں بھی رد کر دی تھی۔ تیسری دلیل انہیں رد کر دی تھی، کیونکہ وہ شیطان سی اور خبیث معلم الملکوت یعنی فرشتیاں دا ہیڈ ماسٹر رہ چکیا سی۔ آپ نے 360 دلیلہ پیش کی تھیاں، لیکن انہیں ساریاں رد کر دیتی ہیں۔ حضرات گرامی امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ بڑے پریشان ہیں، تو میں عرض کر رہا سا کہ اللہ کا قرآن فرما رہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے اللہ کو ڈرنا بھی ہے، وکونوا مع الصادقین، اللہ دے نیک بندیاں دی صحبت بھی اختیار کرنی ہے۔ حضرات گرامی امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ آپ نے 360 دلیلاں پیش کی تھیاں، لیکن شیطان نے ساریاں رد کر دیتیاں۔ حضرات گرامی آپ سخت مایوسی دے عالم دے اندر نے آپ دے پیر حضرت نجم الدین کبریٰ رحمۃ اللہ علیہ آپ حضرات گرامی دور دراز سے وضو فرما رہے سن، آپ نے اتھوں آواز دی اے راضی اے کیوں نہیں کہہ دیندہ کہ میں خدا نو بغیر کسے دلیل دے ایک ماننا وا۔ حضرات گرامی آپ نے فرمایا کہ ہن جدو تیرے کو دلیل منگے تینوں دلیلاں دین دی لوڑ کوئی نہیں، اے کمی کہ میں خدا نو بغیر کسے دلیل دے ایک ماننا وا۔ حضرات گرامی نزا دے ویلے شیطان نے ڈاکہ مارن دی کوشش کی تھی، لیکن مرشد کامل دی برکت دے نال، اللہ دے ولی دی صحبت دی برکت دے نال، اللہ دے برگزیدہ بندے دی رفاقت دی وجہ دے نال شیطان تو ایمان دی حفاظت ہو گئی۔ بابا بھی بیٹھے آجو، بابے نے تھکلا گئے، شیطان تو ایمان دی حفاظت ہو گئی۔ اس واسطے سلطان العارفین رحمۃ اللہ علیہ فرماندے نے کیونکہ مرشدہ ہونا ضروری ہے، بولو مرشدہ ہونا
سلطان العارفین سلطان باہو رحمتullah علیہ فرماندے نے، آپ فرماندے نے کہ اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں لکھ چشمہ ایک کھولا ایک کجا مینوں صبر نہ آوے تے میں ہور کدے ول بھجاں مرشد دا مینوں لکھ کروڑا حجاں حضرات گرامی اللہ سلطان العارفین نے فرمایا کہ مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑاں حجاں ہو، یعنی مرشد کامل ہوئے، مرشد اللہ دی بارگاہ دے اندر پہنچے ہوئے، اللہ دے نال دا تعلق قائم ہوئے، دنیا دار نہ ہوئے، بولو دنیا دار۔ آپ فرماتے ہیں مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑاں حجاں ہو، کیونکہ پیر کامل دی صورت جڑی ہے نا، پیر کامل دی صورت جڑی ہے وہ خدا رحمت خدا بندی دا ذل ہوندی، یعنی عکس ہوندا ہے۔ حضرت باجدید مولانا روم رحمتullah علیہ فرماتے ہیں مثالاں دے بادشاہ نے، آپ فرماتے ہیں کہ حضرت باجدید بستامی رحمتullah علیہ نے ایک مرتبہ پیدل حج واسطے جا رہے سن، تو رستے دے اندر آپ ایک صحرا دے وچوں دی جدوں گزرے نا تے آپ نے دیکھا اتنے ایک فقیر بیٹھا ہے، انہیں پرانا خستہ لباس پہنے ہویا ہے، اللہ دا درویش آدمی سی۔ جدوں آپ وہ کولوں دی لنگے تے کہن لگا کہ باجدید کدھر جا رہے ہو؟ کی کہن لگا باجدید کدھر جا رہے ہو؟ آپ نے فرمایا کہ حج کرنے واسطے جا رہے ہیں۔ وہ کہن لگا کہ اے باجدید کعبے جا کے تسی صرف حج ہی کرو گے، کعبے کر جا کے صرف تسی حج ہی کرو گے، یعنی حج یعنی کعبے دی صرف زیارت ہی کرو گے، تے اس طرح کرو گے تسی میرا ہی طواف کر لو، اس طرح کرو کہ تسی میرا ہی طواف کر لو۔ مولانا روم رحمتullah علیہ فرماندے نے وہ فقیر کہنے لگا کہ کعبہ را یک بار بیتی گفت بار گفت یا
सादे गिरामी ओ फकीर कहने लगा कि अबा यजीद काबे जाके तुसी सिर्फ काबे वेखोगे, लेकिन याद रखना जो तुसी मैनू वेख लिया, मेरा तवाफ कर लिया, और याद रखना कि मेरा तवाफ जड़ा है काबे दे तवाफ नाल आला है, चूं मरादी दी खुदारा दीदाई। और ये भी याद रखना जो तुसी मैनू देख लिया, इंजी समझना खुदा नू वेख लिया है। यानी अल्लाह दे वलियां दी शान है। बोलो अल्लाह दे वलियां दी। क्योंकि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि मोमिन कामिल दी शान जड़ी है ना, मोमिन कामिल दी शान, ईमान वाले दी शान काबे दी शान नालों ज्यादा है, काबे दी शान नालों ज्यादा है। मिशकात दी हदीस मुबारक है, एक बंदे ने जमात करवाई, नबी करीम अलैहिस्सलाम वेख रहे सन, तो बाद के अंदर उन्हें ना काबे वाल मुँह करके थुकिया। काबे वाल मुँह करके, तो काबे वाल मुँह करके भी थुकना नहीं चाहिए। बोलो काबे वाल मुँह करके थुकना नहीं चाहिए, अपने सज्जे पासे भी थुकना नहीं चाहिए। यानी इधर मुँह करके बंदा थुके तो इधर किरामन कातबीन नेकियां लिखण वाले फरिश्ते बैठते हैं, इधर भी मुँह करके थुकना चाहिए, तो बैतुल मुकद्दस की तरफ भी मुँह करके थुकना नहीं चाहिए, आसमान वाल मुँह करके भी थुकना नहीं चाहिए। तो उस बंदे ने काबे की तरफ मुँह करके थुकिया। सरकार ने देखा, फिर वही बंदा जमात करवा रहा सी, जो लोग नमाज तो फारग हुए ना, तो नबी करीम अलैहिस्सलाम ने शाह फरमाया कि तुहाडी नमाज नहीं हुई, तुहाडी नमाज नहीं हुई। अर्ज की या रसूल अल्लाह क्यों? फरमाया कि तुहाडा जिहड़ा इमाम है इन्हें एक मरतबा काबे की तरफ मुँह करके थुकिया है, और इन्ना का कद आज़ैतल्लाह व रसूलहू, इन्हें अल्लाह ने भी तकलीफ पहुँचाई है, तो अल्लाह के रसूल ने भी तकलीफ पहुँचाई है। यानी मालूम होया कि जिहड़ा काबे वाल मुँह करके थुके उहदे पिछे नमाज जायज़ नहीं, तो जड़ियाँ बुजुर्ग हस्तियाँ काबे तो भी अफजल ने, अगर कोई उन्हां दी शान दे अंदर गुस्ताखी करे तो उहदे पिछे नमाज किवें जायज़ हो सकती है? उहदे पिछे नमाज जायज़ नहीं। तो मालूम होया कि फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वकूनू मअस्सादिकीन, ए ईमान वालियो तकवा भी इख्तियार करो तो मेरे नेक बंदियां दे लड़ भी लग जाओ, मेरे नेक बंदियां दे नाल अपना ताल्लुक अपनी निस्बत कायम कर लो। ये दुनिया इतने महरम मुजरम इकट्ठे रहते हैं, अगे भी बारह मैं गल्लां अर्ज कीतियां ने, इत्थे तशरीफ लिया थोड़ा जिहा हाफसान जगह दे दे मेहरबानी। एक बंदा मस्जिद के अंदर आवे तो लोग उन्होंने नमाजी कहते हैं, क्योंकि बस मस्जिद के अंदर नमाजी आते हैं, तो जोड़ा बंदा मस्जिद चो जुत्ती चोरी करने वास्ते आवे लोग उन्होंने भी बोलो नमाजी कहते हैं। बोलो तो सही यार, उन्होंने भी, क्योंकि दोनों मस्जिद के गेट के अंदर दाखिल हो रहे हैं। जोड़ा बंदा बाहरों वेख रहा उन्हें नमाजी समझना है, भावें जनाब वो वाशरूम च होके चला जाए तो भावें किसी नमाजी की जुत्ती लैके चला जाए। किस्मत की गल होंदी है, कई बंदे मस्जिद तक आ जाते हैं, लेकिन कई बंदे जुत्तियां तो ही परां चले जाते हैं, वो बाहर भी जुत्तियां तो मस्जिद चों भी जुत्तियां ही लै जाते हैं। ये किस्मत की अपनी गल है, अल्लाह ताला हदायत नसीब फरमाए। अक्सर नमाजी परेशान हो जाते हैं, जुत्ती जो चुकी जाती है ना, नवी जुत्ती बंदे चुक के लै जाते हैं, तो पुरानी गंदी जी पूरी भी नहीं आती, तो पैरों च पाउण नूं दिल भी नहीं करता, बंदे वो जुत्ती रख जाते हैं। अल्लाह हदायत नसीब फरमाए। किस्मत की गल होंदी है ना, कईयां नूं बाहर भी जुत्तियां ते मसीते आउंदे ने, तो उत्थों भी, हालांकि मस्जिद ते उत्थे बंदा अल्लाह की रहमत लैण वास्ते हुंदा है। बोलो मस्जिद तो अल्लाह की, यानी महरम मुजरम इकट्ठे रहते हैं। एक बंदा मस्जिद के अंदर आवे लोग उन्होंने भी नमाजी कहते हैं, एक बुरे काम के वास्ते आंदा है लोग उन्होंने भी नमाजी कहते हैं। अल्लाह का कितना करम है कि असीं दिन रात बंदे गुनाह करते हैं, लेकिन अल्लाह पर्दा पोशी फरमांदा है। बोलो अल्लाह पर्दा। मियाँ साहब रहमतुल्लाह अलैह आप इस वास्ते फरमाते ने, आप फरमाते ने एक गुनाह ओ मेरा मां
دنیا دے اندر محرم و مجرم کٹھے رہتے ہیں. ایک بندہ مسجد دے اندر آوے برے کام واسطے آوے لوگ سارے نو بولو نمازی سمجھتے ہیں, لیکن کل قیامت دا دن ہوئے گا. اللہ دا قرآن فرمایا جائے گا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ, اے مجرموں اج دے دن علیحدہ علیحدہ ہو جاؤ. ظلم و ستم کرنے والے دین و اسلام دے غازیاں تے دین و اسلام دے مجاہداں تے ظلم و ستم کرنے والے اج علیحدہ ہو جاؤ. چور بدماش دانی ڈاکو علیحدہ ہو جاؤ تے نمازی علیحدہ ہو جاؤ. بولو نمازی علیحدہ ہو جاؤ. حضرات گرامی نسبت والے دے نال کر رہا سا. حدیث مبارکہ دے اندر آندے جدوں جہنمی جہنم دی طرف جا رہے ہون گے اور جنتی جنت دی طرف جا رہے ہون گے, جہنمی لوگ جڑے نے وہ ندامت و شرمندگی دے اندر ڈبیاں ہویا, جنتیاں نو جنت دی طرف جاندیاں ہویاں ویکھن گے. حدیث الفاظ کر دینا وا امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا ایک بندہ جہنمیاں دی صف چوں نکلے گا, ایک اللہ دے ولی دا دامن پکڑ کے عرض کرے گا اما تعرفنی ان الذی سقیتک شربتا, اے اللہ دے نبی کیا اے اللہ دے ولی کیا تسی مینوں پہچانیا نہیں, میں او ہاں جنے دنیا دے اندر تانوں ایک مرتبہ پانی پلایا سی شربت پلایا سی. امام الانبیاء مدینے دے تاجدار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسی طرح دوستیاں دی سر چوں ایک اور دوست کی نکلے گا اور وہ عرض کرے گا اما تعرفنی ان الذی سقیتک شربتا, ایک نے پانی دی عرض کی تھی, دوسرا کہے گا وقال بعضهم ان الذی وهبت لك ودوا, اے اللہ دے ولی کیا تسی مینوں پہچانیا نہیں, میں او ہاں جنے دنیا دے اندر تانوں ایک مرتبہ وضو کروایا سی. یعنی یہ دوست دونوں دوست کی اللہ دے ولی دا دامن پکڑے نے ایک عرض کردا ہے اے اللہ دے ولی میں اوواں جنے تانوں پانی پلایا سی, دوجا کہے گا میں تانوں وضو کروایا سی. حضرات گرامی عرض کرن گے اے اللہ دے ولی اج تسی سانو کلیاں کلیاں چھڈ کے جنت دے اندر جا رہے ہو, اے اللہ دے ولی اللہ دی بارگاہ دے اندر ساڈی بھی سفارش کر دیو کیونکہ چند لمحات تہاڈی صحبت دے اندر گزارے سن. امام الانبیاء نے فرمایا او اللہ دا ولی اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا یا اللہ اے تے گناہگار نے خطاکار نے سیاہکار نے, لیکن انشاءاللہ انہاں نے ساڈا دامن پکڑ لیا ہے, ہن کی کیتا جائے. آواز آئے گی اے میرے ولیوں اے میرے ولیوں اے میرے مقبول بندیوں, انہاں دی سفارش کرنا تہاڈا کم ہے, بخشنا میں رب العالمین دا کم ہے. مسلمان بھائیو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین, اے ایمان والو تقوی بھی اختیار کرنا ہے اور اللہ دے ولیاں دا دامن بھی پکڑنا ہے. جدو ایمان والا بھی بندہ ہو جائے متقی بھی ہو جائے پھر شیطان تابڑ توڑ حملے کرتا ہے. اللہ دا قرآن فرما رہا ہے اگر تو ایمان والا ہے متقی ہے پرہیزگار ہے تے پھر اللہ دے ولیاں دی صحبت اختیار کر لویں. اللہ دے ولیاں دی صحبت دا فائدہ اے ہوئے گا تیرے ایمان دی بھی حفاظت ہو جائے گی, شیطان دے شرطوں بھی محفوظ ہو جائے گا. حضرات محترم پتہ چلیا کہ اللہ دے ولیاں دی اللہ دے نیک بندیاں دی صحبت ضروری ہے. بولو صحبت. کل قیامت دا دن ہوئے گا تے کوئی کسے دا حال نہیں پوچھے گا. اج دنیا دے اندر بڑے بڑے دعویٰ کرنے والے دنیا دے جتنے یار سجن نے نا اسی بنائے نے جڑے دنیا دار نے, اللہ دا قرآن فرما رہے تواڈے دشمن بن جان گے. یہ کل قیامت والے تواڈے دشمن بن جان گے. اگر کوئی یاری دوستی کام آئے گی تو اللہ والیاں دا پیار کام آئے گا. بولو اللہ والیاں دا. حضرات گرامی قیامت دے دن ماں بیٹی دے کام نہیں آئے گی, بیٹی ماں دے کام نہیں آئے گی, باپ پتر دے کام نہیں آئے گا, پتر باپ دے کام نہیں آئے گا. اے دنیا دے یار سجن بیلی تیرے کام نہیں آن گے. کل قیامت والے دن اگر کوئی پیار محبت کام آئے گی, اگر کوئی سنگت کام آئے گی, اگر کوئی رابطہ لنک اگر کوئی صحبت کام آئے گی تے اللہ والیاں دی صحبت کام آئے گی. علامہ حسین چشتی رحمت اللہ علیہ آپ اسے واسطے فرما گئے نے, آپ فرما دے نے جد ماں پیو بین بھراواں دے ٹوٹ جانے رشتے سارے نے, جد ماں پیو
भरावां दे टुट जाने रिश्ते सारे ने ओए उस औखे वेले आना बड़ी उस औखे वेले उस औखे वेले आना कम सिर्फ सहारा मुर्शिद दा। इस वास्ते अल्लाह दे वलियां दे नाल प्यार करना चाहिए। अल्लाह दे वलियां दी सोबत बंदे नूं इख्तियार करनी चाहिए। कोई यार बंदा बनावे ते नेक बनावे, कोई यार बंदा बनावे ते नेक बनावे, ताकि कोई अच्छी गल दसेगा तो फिर बंदा होर मजीद मुत्तकी ते परहेजगार हो जाएगा। अगर बुरे दे नाल सोबत इख्तियार की ते मियाँ साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने फिर अगले भी डुल जाएंगे फुल जड़े झोली च होणगे, अगले भी चंगियां दे लड़ लगिया मेरी चोली विच फुल पे ओ मंदिया दे लड़ लगिया अगले भी डुल गए। तो इस वास्ते अल्लाह रब्बुल आलमीन की बारगाह के अंदर दुआ है कि अल्लाह ताला अपने वलियां दी अपने बरगुज़ीदा मकबूल नेक बंदियां दी सोबत इख्तियार करने की तौफीक अता फरमाए। और जड़ा अल्लाह दा वली हुंदा ना नमाजी हुंदा है, बोलो की हुंदा है, नमाजी हुंदा है। ते जड़ा नमाजी बेनमाजी होवे वो वला तो हो सकता है लेकिन वली बोलो तो सी वो वली नहीं हो सकता। मैं इसकी एक दलील दे देना कि तुसी किसी भी बुजुर्ग के दरबार से चले जाओ तो मज़ार के करीब मस्जिद नज़र आएगी, मज़ार के करीब मस्जिद हजरात गिरामी बल्कि इंज कह लो कि दाता अली हजवेरी रहमतुल्लाह अलैह दे मज़ार के करीब मस्जिद नजर आएगी। ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह दे मज़ार के करीब मस्जिद नजर आएगी। हजरत मुजद्दिद अलसानी रहमतुल्लाह अलैह दे मज़ार से चला जाते मज़ार के करीब मस्जिद नजर आएगी। पीर मेहर अली शाह साहब रहमतुल्लाह अलैह दे मज़ार से हाजिरी देवे मज़ार के करीब मस्जिद नजर आएगी। हजरत गिरामी मौलाना सरदार अहमद साहब रहमतुल्लाह अलैह मुहद्दिस आज़म पाकिस्तान उसे हाजिरी देवे मज़ार के करीब मस्जिद नजर आएगी। बल्कि मैनू रब्बुल आलमीन दी इज्जत और जलाल दी कसम है पूछ लो जिन्हां ने वेखे आए इमामुल अंबिया मदीने दे ताजदार नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दा मज़ारे पुरनवार भी मस्जिद नबवी दे नाल अल्लाह वालियां दे मज़ारात दे नाल मस्जिदां दा होना इस गल दी दलील है कि वह नमाजी सन। अज जदों असीं अल्लाह वालियां दे मज़ारात ते हाज़री देने उन्हां दी बारगाह दे अंदर हज़रात गिरामी नज़रो न्याज पेश करने ते अल्लाह वालियां दे मज़ारात दे विचों बाज़ुबाने खाल आवाज़ आउंदी है। आवाज़ की आउंदी है कि साडे मज़ार ते हाज़री देण वालिओ असीं शबो रोज़ अल्लाह दे घर दे अंदर गुजारे सन, रात दे अंधेरे दे अंदर उठ के तहज्जुदां पढ़ियां सन। अज दुनिया तो असी चले गए लेकिन साडियां कबरां रोशन ने ना वज़ीरा ते ना अमीरा दे, ना वज़ीरा ते ना अमीरा दे ओ दीवे बल दे सदा फकीरा दे मिलके कह लो दीवे बल दे सदा। इस तरह इमामुल अंबिया दे मज़ारे पुरनवार 24 आवाज़ आती है कि ऐ मेरे उम्मती ऐ मेरे गुलाम देख मेरा डेरा मस्जिद के अंदर है, मेरा डेरा मस्जिद के अंदर है। फरमाया कि अगर तू भी मेरा बनना चाहना है तो फिर मस्जिद के नाल प्यार करया कर, मस्जिद के नाल मुहब्बत करया कर और मस्जिद के अंदर हाजिर होके दुनिया आखिरत दियां मंजिलां हासिल करया कर। अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह के अंदर दुआ है साड़ी सब दी हाज़री अपनी बारगाह के अंदर कबूल फरमाए, सानू अपने नेक
برگزیدہ مقبول صالح بندیاں دے نقشے قدم تے چلدے ہویاں زندگی بسر کرن دی، زندگی نو سوارن دی توفیق عطا فرمائے، سنتاں ادا فرما لو جی۔